سارے نبیاں دا نبی توں امام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا۔ ابتدا ہے رب جلیل دے بابرکت نام نال۔ لکھاں کروڑاں درود و سلام نبی پاک شافع رحمت حضرت محمد سیدی یا رحمۃ للعالمین، وسلام علیک یا سیدی یا حبیب رب العالمین۔ بارگاہ، میں تہاڈا اپنا میزبان اختر اسماعیل جوکھا تے تسیں سارے پنجابی بھراواں نوں جی آیاں نوں آکھدا، سدا خوش رہو، شاد رہو، آباد رہو تے ہسدے رہو۔ ایہہ مبارکہ گل انج ہے بھئی، ایہہ جیہڑا ہن مہینہ ہے، ایہہ جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم، ہر کوئی اپنی استطاعت دے مطابق جھنڈیاں لیندا پیا ہے، گھراں نوں سجیندا پیا ہے، سجاؤنا چاہیدا ہے۔ یا جیندا اسی جشن منیندے پئے ہاں، محسن انسانیت، شافع محشر، جیہڑے اپنے رب کول گئے تے اپنی امت دی بخشش واسطے ہی سارا کچھ منگیا کہ اے رب میری امت نوں بخش دے، اے رب میری امت نوں بخش دے۔ تے اس توں علاوہ اسی ہر مسلمان واسطے دعا گو ہاں کہ اللہ تعالیٰ اپنے گھر، اپنے نبی پاک حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا گھر ویکھن دی توفیق عطا فرمائے، تے جنہاں ویکھیا ہے انہاں نوں بار بار روضہ مبارک تے جاون دی توفیق عطا فرمائے۔ تے جیہڑے رمضان دے روزے ہن، اوہ وی ظاہر ہے ہر مسلمان دی خواہش ہوندی ہے کہ اسی جیہڑے روزے ہن، اوہ اوتھے خانہ کعبہ چ رکھیے، روضہ رسول تے رکھیے۔ تے اس توں علاوہ ساڈے نبی پاک حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی جو جو وی انہاں تبلیغ کیتی آہی، اسلام دا درس دتا، یا جو انہاں گلاں سانوں دسیاں نوں، سانوں نہیں، صحابہ کرام نوں، اس توں پچھے قرآن مجید وی انہاں تے نازل ہویا، تے جو جو گلاں دسیاں نیں اسی انہاں تے عمل کریے۔ تے نماز جیہڑی ہے اساں سارے مسلماناں تے فرض ہے، اوہ وی اسی پڑھیے۔ تے اچھے اچھے کم کریے، اپنے نبی دیاں جتنیاں وی سنتاں نوں اوہ دل و جان نال پوریاں کریے۔ تے باقی میلاد انشاءاللہ ہر مسلمان دی خواہش ہے کہ اسی زور و شور نال منائیے تے مناؤنا چاہیدا ہے۔ تے باقی تمام دوستاں نوں میں گزارش کرساں، بیلیاں بھراواں نوں، کہ میری ویڈیو اچھی لگے، اینوں لائک کرنا ہے، اینوں شیئر کرنا ہے تے جواب وچ اپنا کمنٹ دینا ہے۔ ہن اپنے میزبان اختر اسماعیل جوکھا نوں دیو اجازت، اللہ حافظ۔ جوکھا نوں دیو اجازت، اللہ حافظ۔